اللہ وال لوگاں نوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے حضرات محترم میں اتھے بڑے فخر نالے گل کہنا چاہنا محبت نال گل کہنا چاہنا میری جماعت اللہ اکبر مرکزی جمعیت اہل حدیث اور جناب حضرات محترم مسلک اہل حدیث دا امتیاز ہے اسی جدوں لوگاں نوں بلایا ہے کسی علامہ وال نہیں بلایا کسی مفتی وال نہیں بلایا کسی حضرات محترم وڈیرے وال نہیں بلایا کسی گدی وال نہیں بلایا کسی دربار وال نہیں بلایا کسی مظہر وال نہیں بلایا اسی لوگاں نوں جدوں بلایا ہے اللہ وال بلایا ہے لوگاں نوں جدوں بلایا ہے اللہ دی توحید دا پیغام دین واسطے بلایا ہے اللہ دی وحدانیت دا درس دین واسطے بلایا ہے کیونکہ میرے پیغمبر فرما رہے نے اللہ کہندا سونیا پیغام دے اپنی امت دے لوگاں نوں اللہ اکبر ذات محترم میں اور میرے پیروکار جڑے نے میرے نبی دے پیروکاراں دی نشانی ہے جدوں بلان گے اللہ وال بلان گے جدوں بلان گے لوگاں نوں توحید دا پیغام سنان گے اللہ اکبر اللہ وال لوگاں نوں بلاندے رہانگے اللہ وال لوگاں نوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اللہ وال لوگاں نوں بلاندے رہانگے محمدیاں حدیث سناندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو اسی اللہ دی توحید دا پیغام دیندے پھرنے ہاں اللہ دی وحدانیت دا درس دیندے پھرنے ہاں کیونکہ کملی والے ارشاد فرمایا ہے میں تے میرے پیروکار لوگاں نوں اللہ وال بلاندے نے اللہ وال لوگاں نوں توحید دا درس دیندے نے اللہ وال لوگاں نوں بلاندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے کیوں کہتے لئی ہر نبی لوگاں نوں توحید دسیے ہر نبی لوگاں نوں توحید دسیے جنتاں نوں جان دی رسید دسیے جنتاں نوں جان دی رسید دسیے پیغام سارے لوکاں نوں پیغام سارے لوکاں نوں سناندے رہانگے توحیدیاں محمدیاں حدیث سناندے رہانگے اور موقع دی مناسبت نال ایک جملہ تانوں دو عیداں امت نوں حضور دسیاں آقا نے جو دسیاں رب نے جو دسیاں ضرور دسیاں دو عیداں امت نوں حضور دسیاں رب نے جو دسیاں ضرور دسیاں بھئی رب نے جو دسیاں ضرور دسیاں منائیاں جی میں آقا نے منائیاں جی میں آقا نے مناندے رہانگے منائیاں جی میں آقا نے میرے نبی دو عیداں دسیاں نے تیجی میرے نبی کوئی نہیں دسی جے ہے دسی تو لے آؤ کوئی میرے سامنے ایسی حدیث لیا کوئی ایسا میرے پیغمبر دا فرمان اللہ اکبر میرے نبی دے پیروکار گل قرآن و سنت دی کر دینے گل اللہ دے قرآن دی میرے نبی دے فرمان دی کر دینے دو عیداں امت نو حضور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں منائیاں جی میں آقا نے مناندے رہانگے منائیاں جی میں آقا نے مناندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے عبادت کلے رب دی طریقہ نبی دا اسوائے حسنہ سلیقہ نبی دا عبادت کلے رب دی طریقہ نبی دا اسوائے حسنہ سلیقہ نبی دا بھئی اسوائے حسنہ سلیقہ نبی دا پیغام قرآن دا پہنچاندے رہانگے
پیغام نبی پاک دا پہنچاندے رہانگے توحیدیاں توحیدیاں توحید سناندے رہانگے محمدیاں حدیث سناندے رہانگے اللہ اکبر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پیغمبر نے اللہ دا پیغمبر لوگاں نو پیغام دیندا اللہ دا پیغام لوگاں نو اللہ ول بلاندا ہے اوے سونیا میرے نبی نال سچا پیاری اگر میرے نبی نال سچی محبت ہے پھر آپ بھی بلائیے لوگاں نو اللہ ول بلائیے توحید دا درس دئیے اللہ دی وحدانیت دا درس دئیے